میں تواڈے کول سوال کرنا سکے پترے نال عمرے تے جا سکدی ہے بول تو صحیح ہوئے پچھلے بولو ہاں اور سکے پترے نال عورت عمرے حج تے جا سکدی ہے کتھے جانا ہے کعبے شریف وچ اللہ دے گھر وچ کرنا کی ہے عمرہ شریعت آندی نہ جا اے تے جڑا رکشے والا آوندا ہے نال وچ ڈگی تے پا دیندے ہو ماما لگدا ہے پتریر نال مسیر نال ملیر نال پھپھیر نال کیونکہ غیر محرم ہیں یہ اپنے نہیں غیر محرم ہیں اونج بھاوے رشتہ داری برادری ہے پر ہیں غیر محرم شریعت فرماندی سکے پتریر نال سکے ملیر نال سکے مسیر نال سکے پھپھیر نال عمرے تے حج تے نہیں جا سکدی تے جڑی ماسٹر کول کی لگدا ہے رکشے والا جڑا ٹیکسی والا ہوندا روزانہ چاہ جاندا ہے او کون لگدا ہے مسلمانوں ساڈا دین ایڈا غیرت والا ہے کیونکہ اللہ غیور ورسول غیور والمؤمن غیور اللہ بھی غیرت والا ہے ان کا رسول بھی غیرت والا ہے تے مومن نو بھی غیرت مند ہونا چاہیے جیڑا رب سونا عمرے تے نہیں آون دیندا پیا پتریر نال بلو یونیورسٹی تے کالج تے سکولاں وچ غیر محرم کول جاون دے سی وہ تو ہے نہیں عزتاں دے لٹیرے تے ڈاکو ادھر ویکھی ہوئے اسی مڑ پر اننے بعد جدوں کو مصیبت پاؤندی ہے نا ہائے میں لٹیا گیا میں آکھیا خربوزہ تا آپ گدنا کو رکھ آیا ہن گدڑ تا کھانا تیرا حق بندا اوتھے نہ رکھے ہیں اینو سنبھال کے رکھے ہیں اس طرح رکھے ہیں جویں سونے مصطفیٰ دی شریعت فرماؤندی ہے تے موڑے نوبت نہیں سی ہونی جیڑی نوبت آئی ہے اسے وجہ تو آئی ہے کہ جڑا اثر رسول پاک دے دین نو کنڈ کیتی ہے کبڑی جا بیٹھا ہے ویکھو ویکھو پیچھے بندے کدی نہیں ویکھے تو توجہ ہے تو بولو دا نوجوان دا نکاح اپنی بیٹی نال بابے کیتا اپنی جداد فرمایا تیرے نام میں لائی کیوں تیرے وسیلے نال جو میں نے سونے نبی دی زیارت ہوئی ہے تو نبی دا بن کے ویکھ نبی پاک دا بن کے ویکھ جڑے تیرے نال رشتے تو انکاریاں پہ کر دے رب سونا ان دے نال بھی اعلی تے سونا تے غیرت مند عطا فرماوے گا ساڈے ولوں کمیاں ہیں پر سونے نبی ولوں کمی کوئی نہیں ساڈا حضور پیچھے چلنا ساڈی حضور پیچھے چلن دے اندر کمی ہے ادھر رحمت تے نعمت تے کرم دی کمی کوئی نہیں توجہ ہے تو بول سبحان اللہ ہائے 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 ہن نوجوان نے ہے شادی بھی سنت سی پر انہیں ویکھیا اے سنت جاندی ہے ماں دشمن بنی کھلوتی ہے باپ دشمن بنیا کھلوتا ہے جے اگر اے سنت او کٹن دی پیان دن میں اونوں ایک چھڑ دے سا اونوں چھڑ دے سا تے لیکن آپاں ماما رسنا پہ چل خیر تھوڑی تھوڑی ایڈی ایڈی کر دے منافقاں دی داڑھی جنوں آندے نا ایڈی ایڈی مولویاں چ بہت مولوی مولویاں چ بہت ہاں جی بدماشاں چ بہت ہاں اینو آندے منافقاں دی داڑھی عاشقاں دی داڑھی ہوندی جڑی سنت دے مطابق ہوے ہے تو جو کوئی نہ اللہ ساڈا کلندر اقبال بولیا چکر بول سبحان اللہ علامہ اقبال فرماؤں گا اے مسلمان اپنے دل سے پوچھ ملا سے نہ پوچھ اے مسلمان اپنے دل سے پوچھ ملا سے نہ پوچھ ہو گیا بندوں سے کیوں خالی
اہل سنت کیا بات جو میرے والے غرض ہے کہ ہر لمحہ سانو گزارنا چاہیے حضور پاک دی یاد گزارنا چاہیے